کہ سرکار جی چاون تے کوئی دیر نہیں لگدی سرکار دے چاون تے کوئی دیر نہیں لگدی اگلی لائن او بندہ پڑھے گا جڑا مدینے جانا چاہتا ہے کہ سرکار جی چاون تے کوئی دیر نہیں لگدی ہاں سرکار جی چاون تے کوئی دیر نہیں لگدی ہاں سرکار جی چاون تے کوئی دیر نہیں لگدی کہ سرکار جی چاون تے کوئی دیر نہیں لگدی روزے تے بلاون تے کوئی دیر نہیں لگدی ہاں روزے تے بلاون تے کوئی دیر نہیں لگدی ہاں روزے تے بلاون تے کوئی دیر نہیں لگدی ساڈا ایمان ہے کہ سرکار ساڑی محفل کھاندے نہیں ساڑا یقین ہے شاید نے کی لکھیا کم ساڑا گھر بار صدا رکھنا سجا کے تھوڑی جی ای کو کم کر دیو تاکہ سمجھ آئے کم ساڑا گھر بار صدا رکھنا سجا کے وہ کم ساڑا گھر بار صدا رکھنا سجا کے کم ساڑا گھر بار صدا رکھنا سجا کے سرکار دے آمن تے کوئی دیر نہیں لگدی ہاں سرکار دے آمن تے کوئی دیر نہیں لگدی ہاں سرکار دے آمن تے کوئی دیر نہیں لگدی ہاں روزے تے بلاون تے کوئی دیر نہیں لگدی کہ سائل دی صدا کرن تے کچھ دیر ہی لگدی کیونکہ ساڑھا یقین ہے ساڑھے منگنے چھ دیر ہو سکتی سرکار دے عطا کرنے چھ دیر نہیں ہو سکتی شاید نے کی لکھیا کہ سائل دی صدا کرن تے کچھ دیر ہی لگدی ہو سائل دی صدا کرن تے کچھ دیر ہی لگدی خیرات دے آمن تے کوئی دیر نہیں لگدی ہاں خیرات دے آمن تے کوئی دیر نہیں لگدی ہاں سرکار جے چاون تے کوئی دیر نہیں لگدی ہاں روزے تے بلاون تے کوئی دیر نہیں لگدی محبوب عقیدہ پڑھنے لگیا محبوب جڑے بندے کہندے نے سرکار نو چھڑ دیو تے ڈائریکٹ اللہ نو منا لو انہاں واسطے شعر ہے کہ محبوب خدا دا جی میں من دائی منا لے محبوب خدا دا جی میں من دائی منا لے وہ محبوب خدا دا جی میں من دائی منا لے محبوب خدا دا جی میں من دائی منا لے کیونکہ اللہ نو مناون تے کوئی دیر نہیں لگدی ہاں اللہ نو مناون تے کوئی دیر نہیں لگدی ہاں سرکار جے چاون تے کوئی دیر نہیں لگدی ہاں روزے تے بلاون تے کوئی دیر نہیں لگدی کوئی دیر نہیں لگدی